پنجاب اتوں لیندے ہل آؤندے نیں۔ لیندے پنجاب والے دکھڑے ونڈاؤندے نیں۔ پلکاں وچھان نوں سینے نال لان نوں بیٹھے آں تیار۔ جی آئے سکھ سردار، جی آئے سوہنے سکھ سردار، جی آئے سوہنے سکھ سردار۔ ایہہ دھرتی محبتاں والی، جیہڑے ایتھے آؤندے نیں۔ آپ چاہے مڑ جاندے، دل ایتھے چھڈ جاندے نیں۔ جیہڑی ایتھے آؤن توں روکے، جیہڑی ایتھے آؤن توں روکے، ڈھا دیو دیوار۔ جی آئے سکھ سردار، جی آئے سوہنے سکھ سردار، جی آئے سوہنے سکھ سردار۔ تہانوں اپنا ہن پنڈ دیکھ کے کیہو جیہا لگا؟ بڑا جدی پنڈ آ۔ میں کہیا جی، سانوں اینی کو ٹھنڈ پئی آ نا سن کے، دیکھ کے سارا کجھ۔ ہاں۔ میرے دادا جی دسدے ہوندے سیگے۔ اچھا۔ ڈیڈی جی میرے بہت کہندے ہوندے سی، اوہ دراصل ہو گئے 2001 دے وچ فوت۔ اوہناں، جے اوہ جیندے رہندے تے اوہناں نے کدوں تے پہلاں دا آ جانا سیگا۔ صحیح۔ اصل بہت چنگا لگ رہیا۔ سسٹم تھوڑا جیہا بعد چ چلیا۔ ہاں جی۔ ورنہ بہت ساریاں ٹٹیاں تنداں جڑ جانیاں سی۔ ہاں، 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 بالکل، بالکل، بالکل۔ ایہہ لیٹ ہویا کم، کیونکہ نیٹ دی ایکسیس، ایہہ موبائل گھر گھر یا ہر بندے دے کول، ایہہ بہت دیر بعد آیا۔ دیر بعد آیا۔ ٹیکنالوجی تھوڑی 10 سال پہلے آ جاندی نا، ہاں جی۔ تے بہت لوک جیہڑے وچھڑے ہوئے اک دوسرے نال، وچھڑے مل جانے یا جیہڑے اپنی جنم بھومی نوں ترسدے سیگے، ہاں جی، ہاں جی۔ اوہناں نوں دیکھن دا بہت، مطلب، پہلے موقع مل جانا سیگا۔ چلو، ایہہ وی اک سبب بنیا ہن۔ تہاڈے کول جیہڑا دسدے آ نا، ہاں جی۔ تہاڈے والا ہاتا، ایہہ ہاتا سی تہاڈے والا جی۔ اچھا، اچھا جی۔ ایتھوں اوہ پرلی نوں۔ آہ بیر وی لگے ہوئے اپنے۔ اچھا۔ تے جیہڑا دوسرا ہاتا نال سی، اوہ چلو ایدھر آؤ، تہانوں اوہ دکھا دیں۔ کیہڑا؟ آپ دا سی۔ ایداں دا کچا تاں کتے کتے تہانوں نہیں لبھدا ہونا، دیکھن نوں سانوں لبھ جاندا کتے کتے۔ ہاں جی، کتے نظر آؤندا ہونا تہانوں تے۔ گھر تے ہے جی۔ ہاں۔ ایہہ ہاتا سی تہاڈے والا۔ اچھا، اچھا۔ ایہہ ہاتا جی۔ اگے اوہ تھوڑا جا کے بیٹھکاں جیہڑیاں تہاڈیاں، اوہ جتھے کھمبا ہوندا اوتھے آ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ پینجا لگا آ؟ ہاں جی۔ ہاں۔ ساڈے دسدے والدین کہندے سی کہ کافی کھلی حویلی سیگی۔ میں تہانوں دسدا کہ اوتھوں لگ کے، ہاں جی۔ جیہڑا سانوں دسیا آ، اوتھے تک مکان نیں وڈے بنے۔ اوہ وڈے مکان تک۔ اچھا، اچھا، اچھا۔ تے ایہہ جیہڑی جگہ نا تہاڈی، ایہہ بیٹھکاں سیگیاں جی۔ اچھا، آہ بیٹھکاں سی، ایدھر دکھایو جی۔ جگہ ہن آہ جیہڑی پئی آ نا کھلی پرے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جگہ سی تہاڈیاں بیٹھکاں۔ اچھا، اچھا۔ ایہہ تاں ڈھگے بنھے آ۔ ٹھیک ہے۔ ایہہ کنا کو چر پہلاں ڈھائیاں ایتھے؟ ایہہ بس 5-6 سال ہوئے۔ ہلے وی نشانیاں ہیگیاں، دیکھو۔ آہ بالکل زمین دے وچ چلی گئیاں۔ ہاں۔ ہیں؟ آہ ہیگی، چلو ایہہ وی لیول نیواں۔ دی وی نشانی مل گئی آ۔ ایہہ جیہڑا نا ہن دیکھو کہ دروازے دی تھوڑی ساکھ آ۔ ہاں۔ فیر آہ جیہڑا لینٹر جیہڑا اوپر پایا، ڈیمپ جیہا پایا ہوندا۔ اچا اسی وی دیکھیا۔ ایتھے گیٹ بہت وڈا ہوندا سی۔ گیٹ وی لگا سی۔ اچھا۔ ہاں جی۔ لکڑ the gate سی۔ ہاں جی۔ تے کافی وڈا۔ پھوک رہیا ہونا بعد چ۔ اگ دھر کے مکا تا ہونا اے۔ ہاں۔ اوہ جیہڑے گیٹ بنے سی نا، اوہناں نوں مناں دے حساب نال لوہا لگا سی۔ جیہڑا ایہناں دے سی، اوہدے تہاڈے اوہدے لمبڑدار سی۔ ہاں جی۔ اوہ وی بہت۔ ڈیوڑھیاں بنیاں ہوندیاں، ڈیوڑھیاں۔ ہاں جی، بہت زیادہ وزنی ہوندا سی۔ بہت وزن، لوہا، 10 من دا لوہا۔ اچھا، اپنی بیٹھک چیک کرو جی۔ ایتھے ایہہ دیکھو، اس وقت ایداں دیاں پکیاں بیٹھکاں کدے کدے ہوندیاں سی۔ اوہی آ خاندانی سرداریاں دے جیہڑیاں نشانیاں آ۔ ہاں۔ مطلب کہ ساڈے پڑدادا جی، مینوں تھوڑی تھوڑی سنبھال آ۔ ہاں جی۔ ہاں، جدوں مطلب کہ اوہ پورے ہوئے آ، اودوں بہت مطلب کہ اوہناں دا رعب بہت ہوندا سیگا۔ ہاں، بارعب شخصیت سی۔ ایہہ ہاتا ایداں نا، یعنی کہ پالا بازار وی لگدا اے۔ اچھا۔ دونوں پاسیوں ایہناں نوں جگہ سی، ایہہ وی۔ اچھا، اچھا۔ آہ تے ہن ونڈ پے گئی اے نا۔ ہاں جی، ہاں جی۔ دو ہاتے کر لئے آ۔ اچھا، اچھا۔ ایہہ تاں آر پار سیگا، اودھر وی تے ایدھر وی، دو بازاراں نال لگدا۔ ٹھیک۔ اچھا جی۔ ایداں ہی۔ ٹھیک اے۔ باہر ایدھر ہوندا سی، مطلب گیٹ جیہڑا سی ایدھر۔ ہاں جی۔ آہ چیز تہانوں دنیا دے کتے چل جاؤ وی تسیں باہر نکلو گے تے تہاڈے پچھے پچھے لوک ٹر پین گے، پاکستان توں علاوہ کتے نہیں ملے گی۔ نہیں ملے۔ بالکل، بالکل۔ پیار اے جی، پیار، پیار اے۔ واقعی ای اسیں سندے ہوندے سی وی اینا کو پیار دیندے آ، باہر جا کے دیکھو تسیں۔ ہاں، ہاں۔ لیکن ایہہ آ وی اسیں تے ایہناں نوں وی گزارش کردے آں وی آؤ ساڈے کولے، سانوں بڑی خوشی ہوئے گی۔ دل بڑا کردا، لیکن اوہ کوئی ویزا پراسیس ایسا وی اودھروں ہلے اجازت نہیں ملدی ہیگی انڈیا سائیڈ توں۔ کدوں ملدی اے جی؟ ہاں، اوہ دل ساریاں دا کردا آ وی چاہے اوہ اوتھوں اٹھ کے آؤن والے آ، چاہے ایتھے جمن والے آ، اوہ علاقہ دیکھن نوں دل کردا ہر اک دا۔ ہاں جی، چلو جی، آ جاؤ، آ جاؤ۔ ہاں۔ کھچی وی آ کسے نے کہ ایویں کھڑا ہو کے؟ آ جاؤ۔ مڑ کے لبھدا رہوے تصویر ایہدی۔ بیٹھک پرانی۔ ہاں جی۔ فوجی رفیق والی۔ حوالدار نے بہت، ہاں جی۔ فیر وی مینوں آ ایہناں نے نا 2 سال پہلاں اوہناں نے دو راتاں ہسٹری سنائی آ۔ اچھا۔ جنے سی نا ایہہ، اگے آؤ جی۔ گلیاں تہاڈیاں کھلیاں جی۔ ایتھے گلیاں کھلیاں۔ نوٹ وی کیتی۔ مڑ کے فیر ایہہ جیہڑا اپنا ریکارڈ ہوندا نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ سارا ایریا جیہڑی اوتھوں ایتھے تک تہاڈا ہی آ۔ ہاں جی۔ ہاں جی۔ اوتھوں لے کے ایتھے تک ایہناں دا ہی آ۔ ایتھے تک تہاڈا ایریا۔ ٹھیک اے نا؟ اوہ اک گھر آ جی بہت پرانا ہن جیہڑا۔ اچھا۔ ایدھر آ بابے رفیق والے۔ ہاں، ایہہ وی ایریا۔ اوپر وی اوہ جہاز نے تہاڈے دور دا۔ اوہ جناب، اوہ تے سٹوری سناؤندے رہے، فیر مڑ کے میں کہیا وی بنا لو، بنا لو یار، جنیاں مرضی بناؤ۔ آہ بندہ بہت دیر دا پچھے پیا اے، ایہدی فوٹو کھچو یار۔ ہاں۔ ایہہ بندہ پورا گھریلو لگدا مینوں۔ ہاں جی۔ کی گل دس دے۔ نا کہہ لو کہ 80-85% جیہڑا اوہ ریکارڈ ایہناں دسیا ہویا میچ کردا۔ نہیں، آہ سانوں جیہڑیاں تسیں جو بزرگاں کول جیہڑیاں گلاں نا، اوہ لکھو ضرور۔ ٹھیک اے جی۔ ایہہ مڑ کے خزانہ کتوں نہیں لبھنا ہیگا۔ باپو نے پھڑک دستا کہ لمبڑدار اوہی آ۔ سیگا۔ ایداں ہی آ۔ تے اوہ گل جو سنی نال دی نال آیا، سارا کجھ ایموشنل ہو گیا۔ جدوں جا کے اوہناں نوں میں دسیا نا، میں کہیا اوہ آئے آ، اوہ والے بندے۔ ہاں جی، جی، جی۔ نہیں، فرق پیندا جی، بہت۔ حالانکہ اوداں ویسے اوہ نارملی سست رہندے آ۔ ہاں جی، جی، جی۔ جدوں تہاڈا سنیا، اوہ کہندا، "یار جلدی کر، 1 منٹ مار،" کہندا۔ باقی کم، کہندا، "مینوں ملا رہیا اوہناں نوں۔" میں کہیا، "اچھا جی۔" بڑا خوش سیگا۔ ہاں جی۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، ترے آؤ۔ ایہہ اوہ پرانی بلڈنگ جیہڑی کھڑی اے۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ آ ایدھر، ایدھر آ کھڑی آ۔ اچھا۔ واہ۔ اچھا، اچھا، اچھا۔ اک تاں کھلدا دروازہ۔ کھلا ہی آ، تالا تُولا تاں لگا۔ آ جی سردار۔ اچھا، اچھا، اچھا۔ بہت اچا سی ایہہ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ دیکھ لو کہ ایہہ میرے سر نالوں اچا زیادہ چونکا سی باہر۔ آہ جیہڑا آ۔ باہروں۔ اینا اچا ہو گیا پنڈ فیر۔ اینا اچا ہو گیا جیہڑا زمین چ آ گیا۔ میرے سر نالوں زیادہ اچا۔ او ویلا وریاں توں میں نہیں وساریا، جتھے سی بچپن کھیڈ کے گزاریا۔ اج وی میں جاندا واں، یار میرے سچے سی، آپے اسیں نکے نکے، پیار ڈاڈھے اچے سی۔ او اج خوشیاں، اج خوشیاں، اج خوشیاں مڑ کے آئیاں نیں، اسیں گھٹ گھٹ جپھیاں پائیاں نیں۔ سدا ہسدا، سدا وسدا، سوہنا وسدا پاکستان روے، ایہہ شاد روے، آباد روے۔ ایہہ دیکھو جی، اپنے پرانی کشیدہ کاری ہوئی آ۔ اچھا، اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ دیکھ لو جی، ایہہ پرانی کشیدہ کاری ساری ہوئی آ۔ ایہہ 47 ویلے دی آ۔ منجوت۔ منجوت۔ آہ کھچ ذرا فوٹو پرانی۔ فوٹو کھچو۔ نئیں، بہت سوہنی اوس ٹائم تے بنائی۔ تسیں دیکھو وی ایہہ اپنی سرت ہی دیکھی اے کہ ڈھانچہ دسدا کہ ایہہ جوانی ایہدی کیہو جیہی ہوئے گی، ہیں؟ ہاں۔ بالکل، بالکل۔ اجے تک مٹیا نئیں ایہہ۔ ہاں، ہاں، ہاں۔ اوداں ہی۔ اوداں ہی۔ آہ ساڈی فوٹو کھچو اک نیں ایدھر نوں۔ ایہنوں ہن، ہاں جی، ہاں جی۔ ایہنوں کیروں پنڈ ہی کہندے آ کہ چک دسدے آ؟ کیروں، کیروں۔ 151 کیروں۔ 151 کیروں۔ 151۔ نام ایہدا ہیگا کیروں۔ بی بی نے سانوں کیروں شیروں دسیا۔ ایہہ بوہڑ دی ویڈیو بنا۔ ہاں۔ کتے نئیں لبھیا۔ میپ تے ہے ہی نئیں ایہہ۔ نئیں، میں کہیا گوگل تے نئیں آؤندا نا اوہ۔ گوگل میپ تے نئیں سرچ ہوندا اوہ۔ ہاں جی، اوتھے 51 ہی آؤندا اے۔ ہاں جی۔ ایتھے اودوں تخت پوش ڈاہ کے بہندے ہونے بزرگ فیر۔ ہاں جی، ہاں جی۔ ہیں جی؟ آہ جیہڑا تنا نا ایہدا، آہ درخت دا تنا تقریباً 5، 5.5 فٹ میں دیکھیا۔ تھلے، اچھا، اچھا۔ ایتھے کھوہ ہوندا سیگا۔ نئیں، نئیں، پرلی سائیڈ تے۔ ہاں جی۔ اوتھے کھوہ بہت وڈا سی اوس دور دا۔ اچھا، اچھا۔ پانی بہت ٹھنڈا سی، مٹھا پانی۔ اچھا، ہاں جی۔ آہ تہاڈے والی اے جی، ڈگی اے۔ اچھا، اچھا۔ نہانا تاں نئیں ڈگی؟ ٹھیک آ۔ اچھا۔ اچھا۔ اچھا جی۔ سینٹر ایتھے کھوہ سیگا، پانی پین لئی لوک لیاندے سی ایتھوں۔ آلے دوالے بہن نوں جگہ بٹھائی ہوئی سی۔ اچھا۔ آلے دوالے بندے بہن۔ ٹھیک۔ اوہ کھوہ تے ہن ویسے ہی نئیں رہے۔ کھوہاں والا رواج تاں مک گیا، لیکن ایہہ اے کہ جگہ اودوں چوکاں وچ ہی کھوہ ہوندے سیگے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ہن چوکاں وچ۔ ہاں، ہاں، گھرے آندی آ۔ اچھا۔ ہاں۔ Very good. اچھا، ہاں، تاریخ۔ ہاں جی، سردار۔ ایہہ تاں نئیں ہن سونا نکلدا جنا اتے ٹائم۔ اوہ کم وی بہت اچا کر لیا۔ پلا، پلا۔ رب دے گھر دے کولے گھر سی ساڈا۔ کیا بات ہے جی۔ ایہہ تہاڈا پنڈ اے جیہڑے گھر۔ اودوں ایہہ جگہ ویہلی پئی سی۔ تے بعد وچ اچھا، باہر کھلے کھلے ہوندے سیگے اودوں۔ تعمیر اودوں بعد چ کیتی۔ آہ جگہ سی اوہناں دی، آہ دکان سی ایتھے، آہ دسدے آ، نئیں سی ایتھے۔ اوتھے تک۔ گلیاں تاں اوہی ہونیاں مینوں لگدا۔ گلیاں ایہہ نا 47 چ، 47 دی کافے دے نال کٹائی آ۔ ہاں جی۔ ایہہ اوہی آ، ایتھے ساڈے نہراں لگدیاں دو جی۔ پہلاں تاں ایدھر ہے۔ اک گاہبے دی کٹائی انگریز نے گول کیتی آ، دیکھو جداں نا ہن آہ گول کٹائی دے وچ۔ ٹھیک آ، جیہڑی ہیگی آ جیمبے، اوس نہر دے پنڈ جنے آ نا، اوہ سدھی کٹائی۔ جیمبے وچ آ۔ ٹھیک آ۔ ایہہ پنڈ جیہڑے گاہبے چ آؤندے آ، آپاں نوں نہر لگدی سی گگیرا۔ گگیرا نہر کہندے سی آپاں نوں، ایہہ ہاں، بالکل، بالکل۔ اوہ نہر آپاں جس نہر توں آئے آں۔ اوس وقت دے پیپل بوہڑ اوہ وی دکھا دے۔ ہاں، اوہ وی دو دکھا دے۔ اک اوہدی بیٹھک آ پرانے وقت دی، اوہ تہانوں دکھا دے آں۔ ساڈے باپو بہندے نیں۔ ایہہ سن 47 دے وچ وی دسدے سارے ایداں دا ہی سی۔ ہاں، ہاں جی۔ اچھا جی۔ ایداں دا ہن، ہاں جی۔ اچھا۔ ایدھر نوں۔ دل صدقے تے جی آیاں نوں، سوہنی پگ والے سرداراں نوں۔ اسیں گبھرو آں پنجاب دے، نئیں بھلدے وچھڑیاں یاراں نوں۔ ایس لئی تے کھول دتا، ایس لئی تے کھول دتا لانگھا کرتاریہ اے۔ ہن تاں مینوں لگدا تر کے جانا چاہیدا آ۔ دوڑ کے جاؤ، 519 نوں جانا۔ سکھ سردار۔